بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ وقال الذي اشتراه من مصر لامرأته أكرمي مثواه عسى أن ينفعنا أو نتخذه ولدا وكذلك مكنا ليوسف في الأرض ولنعلمه من تأويل الأحاديث والله غالب على أمره والله غالب على أمره ولكن أكثر الناس لا يعلمون۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ اپنے مصطفیٰ تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ بڑی توجہ نال بڑے دھیان نال تساں اللہ اندر رسول دی گل سننی ساریاں میرے والے ویکھنے میں تواڈے نیک سونے چہریاں والے میں تک رہا وہ تو آواز آئے گی ایک دوجے نو آپس سے بار بار کی تک رہے ہو آسمان تو میری اترتی رحمت والے ویکھو کہو سبحان اللہ۔ حضرت جی آج دیس خطبہ جمعہ اندر اللہ پاک دی خاص رحمت اور خاص توفیق نال میرے سونے اللہ دے سونے فضل نال اپنے ماں باپ اور اپنے اساتذہ دیاں دعاواں نال اور اپنے نیک اور مخلص یاراں ویراں پراواں دی دعا نال سیدنا حضرت یوسف علیہ السلام دا تسی قصہ سن دے آ رہے ہو۔ انشاءاللہ آج بھی
یوسف علیہ السلام دی جوانی دیاں چند چلکیاں بیان کرانگا. اے دعا فرماؤ میرا اللہ تو انہوں جڑے بول پسند ہونا اور میری زبان تے جاری فرما دینا. جڑے بول تو انہوں پسند نہ آنا ہون اللہ بول تو سی میری زبان تے نہ آن دینا. حضرت یوسف علیہ السلام جس وقت مصر دی منڈی جے ویکے نا یوسف علیہ السلام دا اینا مول بیان حضرت جی پراواں نے کھوٹیاں پیسیاں جے ویچے ہیں لیکن او ہوئی یوسف جڑا مصر دی منڈی اندر سونے دے پات تو لگے ہیں جڑا او ہوئی یوسف جنہ پراواں قدر نہیں کی تھی او ہوئی یوسف جڑا سونے کستوری ریشم دے پات تو لگے ہیں. حضرت صاحب اے اللہ دیاں حکمتاں سونا اللہ ہی جان دے ہیں. حضرت صاحب جے پراوانو جو پاتا ہوندہ انہیں سونے دے پات تلنے انہیں ریشم دے پات تلنے انہیں کستوری دے پات تلنے بلا پرا کدی بھی کھوجے سٹنا او جا کے آپ ہی بھی جان دے آپ ہی سونا لائے آندے. اللہ تے قرآن آندے عزیز مصر قرآن نے اندانا عزیز مصر بیان کیتا ہے اور بعد مفسرین نے اندانا کی تفیر بیان کیتا ہے. بہرحال اے بالکل بات کنفرم ہے مصر دا جڑا بادشاہ سی نا اس ٹائم جس ٹائم یوسف علیہ السلام دی بولی ہوئی ہے اس ٹائم جڑا مصر دا بادشاہ سی ان دا نام سی ریان بن ولید ان دا نام ہے اور ان دا وزیر خزانہ اے بہت ہی بڑا قریبی وزیر نالے وزیر خزانہ نالے بادشاہ دے قریبی بڑا ہے جن نے یوسف علیہ السلام نو خریدے ہیں. اور آگے آؤں قرآن کہن دے انہیں خرید کے تے لیاندہ کی تھے تے آکھیا کی قرآن آندہ وقال اللہ زشتراہ من مصر لِإِمْرَاتِهِ أَكْرِمِينَ مَسْوَاهُمْ عَسَىٰ أَن يَنْفَعَنَا. عزیز مصر یوسف علیہ السلام نو لے کے نام اپنے گھر آیا آکے اپنی بیوی نو کہن لگا. اللہ پاک دا قرآن نقشہ بیان کر رہے ہیں آندہ اکریمی مسواہو عسیٰ ان ینفعنا. زلیخا نو آندہ بعد لکھئے اندہ نام رائیل اندہ نام را علیف عین یعنی رائیل. زلیخا دا اصل نام رائیل لیکن انہوں حافظ ابن کثیر نے لکھئے اندہ نام جو مشہور و معروف ہیں او زلیخا دینا تو مشہور ہیں. انہوں کہن لگا عسیٰ ان ینفعنا او نتخذہ والدا. نی زلیخا اے بچے وچوں مینوں بڑا کچھ نظر آ رہے ہیں. عسیٰ ان ینفعنا او نتخذہ والدا یا تے سانو بڑا ہی فائدہ دے گا سانو اندے وچوں بڑے ہی فائدے حاصل ہونگے تے نالان دے او نتخذہ والدا. تے یا ساڑے کول اولاد کوئی نہیں اپنے کول بیٹا بیٹی کوئی نہیں انو آپا بیٹا بنا لانگے انو آپا آپ دی اولاد بنا لانگے. حضرت جی سن لو حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما اے فرمان دے سن کے سونے نبی پاک آکھے اللہ پاک دی زمین تے نام حضرت عبداللہ بن عباس کہن لگے اللہ پاک دی زمین تے نام تین بندے اے بڑے سیانے تے بڑے دنا گزرے اللہ دی زمین تے بڑے دنا بڑے عقل مند بڑے دانشور اینا وچوں ایک عزیز مصر نا جن نے پہلی نگاہی یوسف نبی نو مصر دی منڈی جے ویکھ کے پہچان لیا. عسیٰ ان
ینفعنا، اے بچہ سانو نفع دے گا، عسا ینفعنا، اندے جو سانو بڑے نفع حاصل ہون گے۔ حضرت صاحب سن لو نا، حضرت جی دوسرے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، اے بھی بڑے دنا، اے بھی بڑے عقل مند، جناب دی حیاتی دے اندر نا حضرت فاروق اعظم دے ان کر کے کول بٹھا کے نا اپنے خلافت دی پاگ اپنے یار عمر دے سر تے ٹکا دیتی نا، تاکہ میرے تو بعد فتنے فساد نہ پہ جان، تاکہ میرے تو بعد صحابہ دی اندر قتل و غارت نہ ہو جائے، تاکہ میری وفات تو بعد صحابہ آپس سے دو گروپاں تے تقسیم نہ ہو جان۔ اس ڈر دی وجہ تو یار غار نے نا اپنی حیاتی دے اندر ان کر کے سر تو پگڑی لا کے عمر دے سر تے رکھی، نال فرمان لگے نا اوے مدینے آلیوں ابو بکر تو بعد دوسرا خلیفہ اے میرا یار حضرت فاروق اعظم، اسی طرح ہی بھی بڑے دنا آدمی جناب حضرت جی یوسف علیہ السلام نو دیکھ کے پہچان لیا، اے عزیز مصر کہنے لگا آندے آسا اینفعنا او نتخذہ والادا، اللہ نے آپا نو اولاد نہیں دیتی نا، آپا انو آپدا بیٹا بنا لانگے۔ اوہ حضرت جی ردہ گرتو آنا لیوں، ایسا پینڈ دے رہنا لیوں، اکھاں چوک میرے والے ایتھوں ثابت ہوندہ ہے نا جنہ مرضی پیسہ ہوئے نا، اے اولاد بندہ پیسے نال نہیں لے سکتا، اے اولاد دا تعلق اللہ پاک دی ذات دے نالیں، اور جنوں چاہوے بیٹا دیوے نا، جنوں چاہوے بیٹی دیوے، اللہ جنوں چاہوے کچھ نہ دیوے نا۔ بابا جی آندے نے او پتران دی فوج دیتی، اللہ حضرت یعقوب نو اور نریائی تیاں دیتیاں سیلولت محبوب نو اور تیاں تے پتر دیتے اللہ حضرت ایوب نو، کسے نو کچھ دیتا نہیں، ایتی اللہ پاک دیاں مرضیاں، اللہ جنوں چاہے بیٹا دیوے یا نہ دیوے، اللہ دے اکثر نبیاں کو لی اولاد کو نہیں، اللہ دے اکثر نبیاں کو لی بیٹے کوئی نہیں، اے اللہ پاک دیاں مرضیاں، انہیں آکھے اپنا بیٹا بنا لانگے۔ جناب یوسف علیہ السلام ایسے کر دے ویچی پربش پاندے رہیں، ایسے کر دے ویچی نا اے پروان چڑھ دے رہیں۔ بعد لکھی ہے جناب یوسف علیہ السلام نو اے نبو اے قرآن آندے وَلَمَّا بَلَغَ شُدَّهُ آتَيْنَاهُ حُکْمًا وَعِلْمًا، جیسا ٹائم میرا نبی یوسف جیسا ٹائم میں نے جوانی چے پہ رکھیا، ہائے اللہ ایسا عظیم نبی ہے نا جندیاں جوانیاں بھی اللہ قرآن بنا دیتیاں، اور جندہ بلغت نو پہنچنا بھی اللہ قرآن بنا دیتے ہیں۔ وَلَمَّا بَلَغَ شُدَّهُ آتَيْنَاهُ حُکْمًا وَعِلْمًا، اللہ پاک فرمان دے جیسا ٹائم میرا نبی یوسف انہیں جوانی چے پہ رکھیا نا، حسن دیاں تے پہلے آخیرہ سنن، جیسا کارچ رہندے سن جندہ نازو لے خائنا، انہیں بڑا زور لیا نا، انہیں انج کر کے ایک دن ہوئی ٹائم آیا نا، اللہ پاک دا قرآن آندے وَرَاوَدَتْهُ الَّتِي هُوَ فِي بَيْتِهَا عَن نَفْسِهِ وَغَلَّقَتِ الْأَبْوَابَ وَغَلَّقَتِ الْأَبْوَابَ۔ جناب یوسف علیہ السلام نو ایک دن زلیخا ان کر کے بن سور کے سامنے کھڑی ہو جاندی، انہیں سابتوں پہلا نا اپنے کرتے 7 دروازے، انہیں 7 دروازے بند کر لینا، ہو سکتا ہے نا میں دروازے بند کرانگی نا اندہ آپ ہی میرے والے ذہن مائل ہو جائے گا، اندہ اپنی میرے والے دل مائل ہو جائے گا، جیسا ٹائم یوسف نبی نے اندہ
اندے والے کوئی دھیان نہیں کیتا اے زلیخا نے اگلا جال سٹ دیتا آندھی وے یوسف ادھر ویکھے نا انہیں اندے یوسف علیہ السلام دے سامنے اندے کار دے اندر بعد لکھن والا لکھے انہیں کار دے اندر ایک بوت رکھیا سی نا اندے اندے کپڑا پان لگی کہ ہو نہیں یوسف سمجھ گائے جا ہو نہیں یوسف سمجھ آئے گا اے بوت تے کپڑا کیوں پئی پان دی اندہ منہ کیوں پہ لوکان دی جناب یوسف علیہ السلام نے کوئی دھیان نہیں کیتا انہیں تیسرا ہیلا انہیں تیسرا جال سوٹے آئے قرآن بیان کر رہی ہے وَرَاوَدَتْهُ الَّتِي هُوَ فِي بَيْتِهَا عَن نَفْسِهِ انہیں تیسرا جال سوٹے انہیں انج کر کے سامنے آکے کہن لگی آندھی وَقَالَتْ حَيْتَ لَكَ وَقَالَتْ حَيْتَ لَكَ آندھی یوسف ادھر میرے ملے تک کے نام تے نبی اللہ دے اندے والے ویکھی آئی کوئی نہیں اے زلیخا بار بار آندھی وے یوسف اے تیریاں زلفاں کڑیاں سونیاں میرا دل کردہ ہے نا اینا تیریاں زلفاں والے میں تک دی رواں اللہ دے نبی یوسف نبی دی اکھاں جے پانی آگئے آندھنے نے زلیخا اے تینوں کسے دسیا ہی نہیں نا کہ قبر چے جان تو بعد جے سٹیں وارس مٹی پا دیں گے نا سابتوں پہلا آزلفان چڑھ جان گیا سابتوں پہلے وال چڑھ جان گے زلیخا کملیے تینوں پتہ ہی کوئی نہیں قبر چے جان ہے اے سارا حسنی زاو اینا زلفالا ختم ہو جانا ہے زلیخا نے سوچا تا میرا وارے بھی نکام ہو گیا آندھی یوسف تیری آنکھاں گڑیاں سونیاں نے جی کردہ میں تیری آنکھاں والے بیندی روان اللہ دے نبی یوسف علیہ السلام نیمی پا کے کھڑے لیں اوندے والے بیندے ہی کوئی نہیں پہ آندھلنی زلیخا تینوں کسے دسیا نہیں نا قبر چے جان تو بعد اکھاں دا پانی پگل کے چہرے تے آ جانا آج رات تینوں اکھاں دا حسن نظر آ رہے ہیں نا ان اکھاں دا پانی ایک قبر ججے سٹم سائیں مٹی پا کے پیشاں موڑان گئیں اکھاں دا پانی پگل پگل کے چہرے تے آ جائے گا اینا دی قبر اندر کوئی نہیں ویلی ہوئے گی اے زلیخا سمجھا کہ ہر پاسوں ہی میں ناکام ہوئی جانی ہم جناب یوسف علیہ السلام باندھ کمریاں چے کھڑے اللہ نلکال چل ملائی ننگ اوہ نوجوان آج دے نوجوان باتے اے سابا کے اوہ باندھ کمریاں چے نا حضرت یوسف علیہ السلام دی سیرت والے وے کیا کرو نا جنہیں کیا سی کالا معاذ اللہ کالا معاذ اللہ بعد لکھی ہے آج جی میں ایک تفسیر چے پڑھ رہا سن جناب یوسف علیہ السلام انکار کی اللہ والے اتاں ویکھیا ادھر تکو دے والے جے اتاں ویکھیا نا انکار کے مکان دی چھات دے اوپر میرے اللہ نے زنان دی حرمت نبی یوسف دے سامنے لکھ کے کر دی تھی بعد لکھیا ہے نا تصور اندر جناب یعقوب پیغمبر سامنے آ گئے تصور اندر نہ خیال اندر جناب یعقوب پیغمبر سامنے آ گئے تے پتہ کیا کیا بابا جی آندے نے ہاتھیوں صف دے سینے اوپر رکھیا باپ پیارے ہاتھیوں صف دے سینے اے تصور اندر آکے ہاتھیوں صف دے سینے اوپر رکھیا باپ پیارے اوے پترام جد میری نو داغ نالا اوے پتری یوسف جد میری نو داغ نالاویں اے فرزند پیارے
جناب یوسف علیہ السلام زلیخا نو کہن لگے آندنے زلیخا نہیں زلیخا سن میں پیغمبر باپ پیغمبر میں پیغمبر جد پیغمبر تے باپ پیغمبر میرا حاکم میں او زلیخا حاکم میرے وچ ٹھیک ارادہ نہیں زلیخا تیرا نہیں زلیخا جے میں انسان ہون دے ناتے نال جے میں تیرے والے ویکھ لوانا انسانی ناتے نال انسان جے میں بھول کے تیرے والے بری نیت نال جے برے ذہن نال میں تیرے والے ویکھ لواں تے ہوئے گا کی پردہ ہو کر طرف تو ساڈی اے میں جے کر نظر اٹھاواں پھٹ زمین خدا دے کہرونی زلیخا اوے میں نبی تے ہاتھ پان لگی ہیں جے پردہ ہو کر طرف تو ساڈی اے میں جے کر نظر اٹھاواں اے پھٹ زمین خدا دے کہروں میں غرق کرایا جاواں اے بار بار آندھی ہائی تالک اور یوسف میرے والے تک نبی یوسف علیہ السلام کہہ لگے قرآن آندھنے کالا معاذ اللہ تے ساڑھے سونے نبی بھی آکھے حضرت جی سن لو اے بخاری دی حدیث سنان لگن اکھاں چوک میرے والے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے نبی آکھیا ہے نا صحاباتن یذلہم اللہ قیامت آلے دن اللہ ستاں بندیاں آوازاں مار کے نا اللہ اپنی عرش پاک دا سایہ نصیب فرما دیں گے انہاں سات بندیاں میں چوئے کوئی جنہیں کسے نوجوان عورت سامنے بند کمرے چے آکھیا جنہیں آکھیا کالا معاذ اللہ جنہیں آکھیا انی اخاف اللہ اوہ نوجوان آج دا نوجوان ایتا راچے کھڑا ہو کے ننگ لوگاں دیاں تیاں پہنا سکولے جان دیاں ویکیں اے نمبر پیا منگ دے آج دا مسلمان تے لوگاں دیاں تیاں دا بسان جے بے کے نمبر پیا منگ دے اوہ کالجے جان لگے ہم رخشیاں تے بیٹھا نال دی کسے دی تی پہن کلو نمبر پیا منگ دے ایوی تے نوجوان جنہیں بند کمرے چی آکھی ہے جنہیں آکھیا سی کالا معاذ اللہ اوہ کالا معاذ اللہ حضرت جی ہوئی تے کسے ماں دا پتر حضرت جی ہوئی تے نوجوان میاں نذیر حسین محدث دہلوی دا مدرسہ اوہ کون میاں نذیر حسین جنہیں 80,000 بچے نو جنہیں 80,000 طالب علم نو صحیح البخاری پڑھا دیتی ہے تو سان قیامت تک سبحان اللہ کو نہیں آیا جنہیں 80,000 بچے صحیح البخاری پڑھا چھڑی اے میاں نذیر حسین محدث دہلوی دا مدرسہ اوہ میاں نذیر حسین دے مدرسے دا طالب علم ایک کار وچوں کھانا کھان لی جان دے ایک دن نا اے ہون اے تا کھانا ہون پڑھن لگ گیا مدرسیاں وچ پہلے کھانا بچے گھراں چوں لے کے آندے سی گھراں چوں کھانا کھا کے آندے سی اے دعا فرماؤ ایس ٹائم جنہیں ملکی حالات اج کر کے خراب پریشانی دا مہنگائی دا دور ہون تے کار اندر 4 جی ہونا تے او چولہا چلانا بڑا اوکھا ہے جنہیں بھی دینی ادارے نے اللہ انہاں دی غیبی مدداں فرما دیں اچھی آمین کہہ چھڑو پویں کتے بچے 10 پڑھ دے ہون 50 پڑھ دے ہون 1000 پڑھ دا ہوئے 100 پڑھ دا ہوئے کسے دے دارے دے بارے بھی زبان نہ چلائے کرو گل نہ کر حضرت صاحب بڑا کم اوکھا ہے اے دور چے دی
دین دا کام کرنا طلباء دی دیکھ بھال کرنا بڑا ہی معاملہ اوکھا ہے اے تے اللہ دے نظام نے اللہ ہی چلا سکتا ہے ایک جڑی مسجد ہے نا کتھے بچے بھی کون نہیں جتھے کھانا بھی نہیں بندا تسی آپ پہ اندازہ لاؤ کنے کو پریشان ہو جتھے کلیاں مسجداں ویکھو جی وڈی مسجد بازار والی سارا بازار تاجراں دا سارے کاروباری تاوی کنا نظام اوکھا چلانا مسجد دا تے پھر دینی ادارہ جتھے بچے پڑھتے ہون جتھے انہیں اساتذہ ہون جتھے انہیں طلباء ہون یہ اللہ دے کام اللہ ہی کر جان دیں یہ بس تسی دعا اے فرماؤ اللہ جننے تواڈی زمین تے جننے بھی دینی مراکز نے اللہ جننے بھی دینی ادارے نے اللہ غیبی مدداں فرما دیں ایک بار سارے اچھی آمین کہہ چھڑو اے نوجوان اے کسے دے گھر جا کے روٹی کھاندا ہے کھانا کھاندا ہے ایک دن اے یا ٹائم بنے ایک گھر وچ ایک نوجوان لڑکی کلی باقی گھر والے کوئی سارے گھر والے کتے گئے سن انہیں موقع پا لیا ٹائم پا لیا میرے سونے نبی دی حدیث پاک ایتھے لے آؤ سرکار نے تاں آکھیا کوئی مرد کسے نوجوان عورت دے نال علیحدگی جے نہ جائے جے دو جان گئیں تیسرا وچ شیطان آ جائے گا اے نوجوان کرے وڑیا اس نوجوان لڑکی نے تالے مار لے آندھی او میرے والے تاکنا آج میرے نال بدکاری کر لیں اے نوجوان آندھا نانا میں تیرے والے نہیں ویکھنا اے آندھی کیوں نہیں ویکھنا اے آندھی جے نہ ویکھیں گا میں شور پا دیاں گی میں بدنام کر دیاں گی نہ ویکھیں گا رولا پا دیاں اے طالب علم سہم گیا ماتا اے نہ ہوئے میری پاروں میرے استاد میاں نذیر حسین محدد دل بھی دیزت حرف آ جائیں نہ جانے میری پاروں میرے جامعہ دیزت حرف آ جائیں نا اے طالب علم سہم گیا اے آندھے نانا انی اخاف اللہ اے جویں نبی یوسف نے سیم اے معاملہ بنیا کھڑے انہیں بھی تالے مارے انہیں بھی تالا مارے انہیں آکھیا سی کالا معاذ اللہ اے بھی آندھے کالا معاذ اللہ انہیں بھی آکھیا انی اخاف اللہ انہیں بھی آکھیا انی اخاف اللہ وہ آندھی نہ ویکھیں گا رولا پا چھڑاں گی اے طالب علم آندھا ہے نوجوان اے بھی تے کسے ماں دا پتر ہے نا اے بھی تے کسے پیو دا بیٹا ہے جنہیں جوانی چے بند کمرے چے کہہ دیتا ہے انی اخاف اللہ نا اے سوچی بھی نہ میں تیرے والے ویکھاں گا وہ آندھی تو میرے والے کیوں نہیں ویکھنا اوے نوجوانوں میں توانو مخاطب آکھاں میرے والے کر لوں اور ساری رات لوکاں دیاں تیاں پینا دے نال گلاں کرن والے او چادراں تے کھیسیاں لے کے اے وی تے کسے ماں دا پتر اے آندا انی اخاف اللہ میں تیرے والے ویکھنا بھی نہیں او آندھی تو مینوں کیوں نہیں ویکھنا اے پتہ کی آندا ان اکھاں نال میں سونے اللہ پاک نو ویکھنا ہے جنوں جنوں سمجھ آئی او کہے سبحان اللہ جنوں نہیں سمجھ آئی او کہے ان اللہ دی تسبیح کر دیویں اے آندا نہیں میں تینوں نہیں ویکھنا ان اکھاں نال میں سونے اللہ دا دیدار کرنا ہے ان اکھاں نال میں حوض کوثر دے سونے نبی دا دیدار کرنا ہے ان اکھاں نال میں حوض کوثر دے نبی دے یاراں دا دیدار کرنا ہے او آندھی نہ مننے گا تے شور پا دینی اے طالب علم نوجوان دے اللہ لیے میں تیری گل من لانگا پہلے منو بشاب دی حاجت آندھی مکان دی چھلتے چلا جانا اوتھے انتظام اے نوجوان مکان دی چھلتے چڑھیا انہیں واش روم چے جا کے انہیں گندگی لے کے آپ دے جسم تے مل اند کر کے گندگی آپ دے جسم تے مل لیندیں آسمان
ایمان والے وے کے رو پیندے آندہ اللہ سونے جی میں نبی یوسف نو بچایا سی آج میرے ایمان تے ڈاکا پین لگ گئی اللہ سونے او تھے تاں 7 تالے وجہ سی اے تھے تاں تالا بھی کوئی وجہ اللہ جی میں 7 تالیاں میں جو نبی یوسف نو کڑیا سی آج میں نو بھی اتھوں بچا لیں اکھاں چیندے بار بار پانی آئی جاندے انہیں اگلا بول پڑا وڈا چل بولے آندے اللہ سونے جان کڑ لے پر ایمان نہ کڑیں اللہ جان کڑ لے پر ایمان نہ کڑیں اے روندہ روندہ تھلے اتریانا انہیں ویکھیا انہیں جسم سے گندگی ملی انہیں تکے مار کے بوالا کے بار چل تکا مارے اے نوجوان سردی بڑی ہے نا سردی دا موسم ہے اندے گل کپڑے اور کوئی نہیں گلیاں کپڑیاں نال انہوں میں ہاتھ منہ میں غسل کیتا تے گلے کپڑیاں نال آکے اندر مسجد تے سو گیا نا اتے صفاں لے کے بیچارہ جویں میں آدھی سردی کلوں بچن واتے نا ان کر کے سو گیا ادھی رات دا ٹائم ہویا نا انہوں کسے نے آکے جگا دیتا انہوں کسے نے آکے ہلا دیتا انہیں آنکھیں اٹھ چلیے جوانا اے اکھاں کھول کے آندہ تو کونے او آندہ اٹھ چلیے اے آندہ تو کونے تے کتھے جانے او آندہ یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی فادخلی فی عبادی اٹھ چلیے سونیاں چلیے کتھے جانے واندہ وادخلی جنتی اوہ نوجواناں اٹھ چلیے سلام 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 اوہ اللہ دے نیک بندیانوں ملک الموت آکے سب تو پہلا ملک الموت اللہ دا سلام پیش کر دیتے نالی جنت دا پیغام پیش کر دیتے اے مومن دی جان نکلن لگیا اللہم اجعلنا منہم اللہم اجعلنا منہم اللہ ساڑھا نامی انہاں جے شامل فرما لے جنہاں نو ملک الموت نے آدھیا نال بندہ پٹھے پڑتا پیا ہوئے یا بندہ کرے ہوئے نا یا بندہ مسجد اندر ہوئے ملک الموت آکے آکھیں اللہ دے بندے اللہ دا سلامی اٹھ چلیے تے جنت دا پیغام اللہ دا سلامی دے جنت دا پیغامی اے نوجوان دی رو پرواز ہو جاندی این دی جان نکل گئی نا دن چڑیا میاں نظیر حسین محدث دلوی دے مدرسے اندر ایسا طالب علم نو غسل دیتا گیا نا انہوں کفن پہنا دیتا گیا جیسا ٹائم انہوں کفن پہنایا گیا نا سارے جامعہ وچوں کستوری دی خوشبو لگ پئی لوکی وے کے حیرانے کہن لگے میاں جی آج تکرائیں میں نہیں معاملہ بنے ہم آج پہلی بارہ ویکھے ہیں جو اسی جامعہ دی اندر ٹورنے سانو مہکان تے خوشبوان پیاں دیاں تے میاں نظیر حسین کہن لگے اوے پتروں اوے پچھن آلیوں سن لو اس میرے پتر نوجوان انہیں نبی یوسف دی سیرت عمل کر کے وکھایا انہیں بند کمرے جے کیا کالا مازاللہ اے تسی بھی کہہ لو کالا مازاللہ انہیں بند کمرے جے کیا انی اخاف اللہ اللہ نے انہیں آودی ایمان بچاون لی انہیں گدگی جسم دے مال کے ایمان بچا لے اللہ نے دنیا تے مولا پا دیتے انہیں نبی یوسف دی سنت عمل کر کے وکھایا اللہ دنیا تے مولا پا دیتے اللہ نے وہ گندگی ساری خوشبو اندر تبدیل فرما دیتی ہے
جی میں یوسف نبی نے آکھے آج یوسف علیہ السلام ہی بند کمرے تھے اے نوجوانہ واتے اے بھی سبق تے سونے نبی آکھیا جنہیں جوانی چے آکھیا کالا مازاللہ اوہ سونے جے جانا ہے ان اکھاں نال میں اللہ پاک دا دیدار کرنا یوسف نبی دی سنت عمل کرنا پے گا جی میں انہیں آکھیا کالا مازاللہ اوہ نوجوانم آپ دا موبائل چلان دیاں سامنے فلم آ جائے گانا آ جائے سامنے انڈیا دے کسے گلوکار کسی اداکار دی تصویر آ جائے اسے ٹائم ہی اگاں پجا دی اگاں لگا دی کیوں نال آکی انی اخاف اللہ میں نہیں ویکھنا تیرے والے کیوں ان آکھا نال میں سونے اللہ پاک دا دیدار کرنا نا میں فلمہ نہیں ویکھنی میں ڈرامے نہیں ویکھنے میں گانے نہیں سننے کیوں اینا کرنا نال میں جنت اینا کرنا نال اللہ دی زبان جو قرآن پاک سننے اینا کرنا نال میں اللہ دی جنت جے سونے نبی کلوں قرآن سننے اینا آج جی میں نبی یوسف بند کمریاں جے قرآن آندے وَقَلَّقَتِ الْأَبْوَابَ وَقَالَتْ حَيْتَ لَكَ ایک نہیں دو نہیں تین نہیں چار پانچ چھن سات دروازے نے پیدر پہ انہیں ستانو تالا مارے آتے ہون توجہ میرے بلے یوسف نبی کہن لگی اللہ سونے ہون کران کی اللہ انہیں تا ستے تالے ہی مار دیتے اللہ ایمان دے ڈاکا پہن لگ گئی اللہ ویکھی میں نبیاں تے نبی دا پتران اللہ ویکھی میں نبی دا پتران حضرت یوسف علیہ السلام نے کال ملائی اللہ دے نال نبی دی کال بعد لکھی ہے یوسف علیہ السلام نو نبوت 30 سال جے ملی بعد لکھیا ہے 35 سال جے بعد لکھیا ہے 40 سال جے اللہ عالم در حال یوسف علیہ السلام کہنے لگے یا اللہ ویکھی نبی تے ڈاکا پہن لگ گئے نبی دے ایمان تے ڈاکا پہن لگ گئے اسے ٹائمنگ اللہ نے آپ دے نبی یوسف دا ٹیلی فون سنیا بھی اسے ٹائم اگو منیا بھی اللہ نے جواب دیتا اللہ پاک فرمان لگے میرے نبی یوسف ہاں اللہ جی کی حکم اللہ پاک فرماتے نال نبی یوسف علیہ السلام پتہ کی کہن لگے آندن نے زلیخا انہو ربی احسن مسوائی نی زلیخا اکل نو ہاتھ مار زلیخا اکل نو ہاتھ مار تو مینوں کی آنی پی اے تینوں پتہ نہیں کہ میں کندے کرچے بیٹھا نی زلیخا انہو آنی پی کہ جنوں عزیز مصر نے مجھو پتر آکھے آئے نالے منو پتر آن دے ہو نالے منو بیٹا بنایا جے تے نالے اے منو کی ایک قرآن جے لکھے ہے انہو ربی احسن مسوائی انہو ربی احسن مسوائی جی میں آج کل نہ کئی نوجوان ایک سے تی پہننا گل جی میں آدھی پہننا لگا اے جی بکواس کرن گے نالے پہن نالے بیہوتا گلاں پہن نال اے نبی یوسف دا سبق کہن لگے زلیخا نالے پتر آن دے پہ نالے بیٹا بنایا تے نالے ایک کم تے نال کہن لگے انہو لا یفلح الزانی زلیخا جے میں تینوں ویکھ لیا تے میں کدی نہیں کامیاب اسے ٹائم ہی اللہ نے ٹیلی فون کیتا اپنے نبی یوسف نو اوے میرے یوسف ہمت نہ ہار یا اللہ کدھر جاواں بند کمرے اللہ پاک فرمان لگے میرے نبی یوسف ایک بار پیر پھٹے نا اللہ کدھر جاواں سامنے تالا لگ گیا اللہ سبحان اللہ واہ اللہ تیری شان تو صدقے جانا لاکھ جند جان قربان فرما دیا اللہ نے میرے نبی یوسف اے تیرا کام نہیں اے تیرا کام نہیں حضرت صاحب اے تیرا کام نہیں ایک بارا پیر تے پٹ ہائے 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 اللہ تیری شان تو صدقے جاواں اللہ دا ایک باری پیر تے پٹ یا اللہ تالے بجے نے اور کم خراب ہوئے گا آگیا میرے نبی یوسف اگلا کم تیرا نہیں اگلا کم تیرا نہیں اگلا کم میرے ایک بار پیر پھٹے نا نبی یوسف علیہ السلام حالانکہ پتہ بھی تالا بجے پر حکم سونے اللہ دے پیر پٹ نبی یوسف علیہ السلام نے ان کر کے پیر پٹیا پہلے دروازے دے کول گئے ان کر کے دروازہ ٹوٹ کے نبی یوسف علیہ السلام دے پیران جے ڈگ پیندے
دوسرے کول گئے وہ بھی ٹوٹ کے زمین دے ستاں دروازیاں چو لنگے نہ اللہ نے آپ دے نبی یوسف آتے ستے دروازے توڑ کے رکھ دیتے نے اللہ ستے بویں تالے توڑ دیتے نے حضرت صاحب جس ٹائم کوئی بندہ اللہ دے نام تے اخلاص نال پیر پٹ دے وے نا اللہ مدد کر دے حضرت صاحب تسی بھی نہ کسے نیک کام دیں اے نہ بھی میں عمرے تے کیویں جاواں گا یار میرے کول تا پیسہ نہیں اور کسے نیک کام دا ارادہ کرو تے صحیح نا اور کسے نیک کام دی خواہش کرو تے صحیح نا اگے اسباب اللہ پیدا فرما دیندا چلو ایویں کرو تواڈے وچوں سنے میرے کسے تواڈے وچوں ساڈے وچوں کسے اللہ تعالی ہزار باری اللہ معاف فرمائے اللہ لاکھ باری معاف فرمائے ہونے جو میرے جو تو مینوں ہی کہہ لو مینوں جو کوئی ایسا مسئلہ بنے ڈاکٹر کہہ دین بھی 20 لاکھ دیو دے تاں بچے گا ہونے 20 لاکھ روپیہ حضرت صاحب پیدا ہو سکتا ہے اور گھنٹیاں دے وچ ہی میرے بھرا 20 لاکھ پیدا کر کے لو جی اے بچا لو تواڈے وچوں کسے نوں کچھ ہو جائے ڈاکٹر کہن جی 20 لاکھ دیو اساں اسے ٹائم مجھاں گاواں وچ بندہ بچاؤ بندہ بچاؤ بندہ اے بچاؤ اسی مکان بیچنا پہ تے مکان بیچاں گے اوے ماں نے کہنا میرا چھیتی مکان بیچو میرا پتر بچاؤ ساڈے وچوں جنوں کوئی مسئلہ بنے اسی اسے ٹائم پیسے حضرت صاحب گھنٹیاں جے بناواں گے گھنٹیاں وچ حضرت صاحب اوے کبھی اللہ دے گھر بیت اللہ مدینہ پاک جان واسطے حضرت صاحب کبھی سوچ کبھی اگاں پیچھے سوچاں لجا کسی کو ادارے بھی پڑھنے پین تے پھل لو حضرت صاحب کمیٹی پاونی پے تے پاروں اور ایک دفعہ ارادہ تے کرو پیر تا پٹو نا اللہ دی رحمت دا سہارا لے کے پیر تے پٹو نا حضرت صاحب بچی جوان ہوگی ان دی شادی کرنی میرے کول تا کچھ ہے ہی نہیں ایک بار پیر تے پٹ نیت تے کارگاں ٹر تے صحیح نا اسباب اللہ پیدا فرما دیندا جو بھی نیک کام کرنا ہوئے پلے کچھ نہ ہوئے حالے مینوں یاد ہے جس ٹائم مسجد بننی سی کتنا کو فنڈ پیا سلیم صاحب پوچھو کتنا کو فنڈ سی حضرت صاحب کھ بھی نہیں 2 منزلہ مسجد بن گئی اے اسباب اللہ پیدا فرما دیندا ہے کوئی نیک کام دا ارادہ کرو اللہ غیبی مدد فرما دیندا ہے یوسف علیہ السلام نے جو پیر پٹیا حالانکہ پتہ ہے سامنے تالا ہے رب محمد دی قسم جس ٹائم بندہ رحمان دا بن جائے اللہ 7 کمریاں دے تالے توڑ کے نبی یوسف دے پیراں تے سٹ دیندا ہے اے ساڈا رب اے ساڈا رحمان حضرت جی سن لو نبی پاک نے فرمایا سن لو نبی پاک نے سونے نبی آکھی ہے اللہ نے قیامت والے دن ستاں نو عرش عظیم دا سایہ دینا سرکار نے آکھیا میرے صحابیو سن لو انہاں 7 صفتاں وچوں 5 صفتاں میرے برا یوسف اندر ہیں سن کہو سبحان اللہ ایڈا نبی یوسف نیک ایڈا اللہ والا ایڈا نیک جو کہ سونے نبی نو کسے پوچھیا اللہ دی زمین تے سب تو زیادہ عزتاں والا کون ہے سب تو زیادہ اللہ دے ہاں مقام والا کون ہے آپ فرمان لگے سب تو زیادہ میرا برا یوسف صحابہ حسب ہے آپ فرمان لگے میرا برا یوسف آپ بھی نبی سی جندہ بابا بھی نبی سی جندہ دادا اسحاق نبی جندہ پردادا ابراہیم نبی کہہ چھڑو سبحان اللہ حضرت جی یہ نشان والا ہون دیکھو انہیں زلیخہ نے پیچھے دوڑ لا دیتی پیچھے زلیخہ پیچھے جو دوڑی ادھر یوسف علیہ السلام دا آخری دروازہ رہ گئے این دروازہ ٹوٹیا باہر جان لگیں یوسف علیہ السلام دا ایک پیر اندر دی ایک پیر باہر یہ زلیخہ پیچھے دوڑی انہیں دوڑ کے پیچھو کرتا پیچھو پکڑ لیا یوسف علیہ السلام نے اویں زور لایا پیچھو کرتا پھٹ گیا پر میں نے پتہ ہے اتھے سبحان اللہ دی آواز کونی آنی واہ نبی یوسف تیری شان دے کیا کہنے واہ نبی یوسف تیری عظمت دے کیا کہنے اوے واہ نبی اللہ دے تواڈی شان تو قربان جاواں جندہ کرتا اکھاں چک میرے ولے جندہ کرتا جندی قمیض جندہ کرتا ایک عورت نے ہاتھ پایا اوندا کرتا پھٹیا اللہ نے کرتا پھٹنامی قرآن بنا کے محمد مصطفیٰ پہ اتار دیتا ہے
جیندہ کرتا پھٹنا بھی اللہ نے قرآن بنا کے آپ دے یار دے سینے تے اتار دیتا ہے، اور کہہ دے سبحان اللہ۔ اتنی شان والا نبی یوسف کہ جنہیں آپ دا ایمان بچایا رب نے دنیا تے مول پا کے بکھا دیتا ہے۔ اور ایک کدی کسی دے کرتے پاٹے بھی قرآن، حضرت صاحب قرآن بنے نہیں، اور کدی کسی دی کمیز پھٹی بھی قرآن بنی ہے۔ ہاں ہاں ایک نوجوان ہے جن نے آپ دا ایمان بچان لی کیا سی، کالا معاذ اللہ انی اخاف اللہ، اللہ کیا پیر پٹ میرے نبی یوسف، جے تیرا ٹرنا جے تیرا کرتا پھٹنا قرآن نہ بنا رب مینوں بھی کنے آکھنا ہے۔ باہر گئے نا جس ٹائم دروازے تو باہر سامنے عزیز مصر سامنے اگوں لگان دے، جرا مکر ہے نا انہوں کو اللہ ہی بنا دے۔ ایک چارٹ مار کے دیکھو کبھی کی ہون مار ہاں پڑا، کبھی مار کے پہنیں ویکھ لیں، ایک چنگی ٹکا کے سوٹو نہ کرنا لی کبھی پہلا ہون مار ہاں پڑا، ایمیں کر کے 4-5 ایمیں کھا دیں گے، بس ہون مار ہاں پڑا، ہون مار ہاں پڑا، ہون مار ہاں پڑا۔ اینا دا مکر اللہ معاف فرمائے، سونے نبی آکھیں عورت دے فتنے کو بچیا کرو۔ اے او زلیخہ ہے، وجہ میرے والے او زلیخہ ہے، ایتھے آن دی بھی سی تو سونا کنے جنہوں ویکھیاں پکھ لیں دی تے باہر جا کے باقی آن دی کڑو میں تے بچی مساں۔ اینا دا مکر کہن لگی وَاسْتَبَقَ الْبَابَ، کہن لگی عزیز مصر مینوں تے اللہ بچا گیا ہی، واندہ گل تے سنا، نبی اللہ دا نیمی پا کے کھڑے، نبی اللہ دے گل کوئی نہیں کیتی، چپ کر کے کھڑے نہیں۔ زلیخان دی ہور روٹیاں کھوا اور بوٹیاں کھوا، ساڑھے کرنوں ہی پہ گئے ہیں، سانوں ہی پہ گئے ہیں، اے تا میں بیٹھی سا میرے بکھی پہ گئے ہیں، رولا پا دیتا ہے انہیں بار دوڑ لا دی دیئے۔ واللہ آج تیرے نبی دے عزت حرفان لگ گئے، کوئی کسے دے بارے کوئی گل کرے نا پریشان نہ ہے کرو جی مینوں فلاں نے میرے بارے آ گل کیتی ہے، فلاں میرے بارے آ گل کیتی ہے، میرے کو قسم لے لو قرآن لے لو نہیں آکھنا بلا کیوں؟ ماں جی عائشہ تو پاک عورت کیڑی ہو سکتی ایڈی ایڈی داڑھی والا ایڈی ایڈی اندر سینہ کجدی بے ایمان، نماز پڑھ کے باہر جان لگا نا اور آئے گل کوئی گی آپاں کیوں ہمیں قرآن دیئے عائشہ دے بارے چپ کر گل کوئی گی ہے تو انہوں نہیں پتا چھڑ سیابہ نو آدھا تو انہوں نہیں پتا گل کوئی گی داڑی اچھے پیٹی آپ سب اللہ دسو ماں جی تو وڈا کوئی نیک اور زمین تے آئے نبی دی بیوی دے بارے نبی آپ دی ماں دے بارے تے نمازاں ٹکا ٹکا کے پڑھ دا سی ٹکا ٹکا کے لمبے لمبے سجدے ٹھوک دا سی گل کرے نا پریشان نہ کرو اے تاں زبان ماں جی عائشہ دے بارے نہیں کھلی ایتھے ہی بس نہیں اے زبان تے یوسف نبی اوے نبیاں دا پتر پوترہ پڑ پوتا ہے سامنے منہ تے کھڑی منہ تے پوت گئی ہے سامنے کھڑی منہ تے آندھی ہاں مسے بچیاں
کو ہن ساڈے ورگا ہوئے تے قسمے خورے منٹوں پہلے مواتے لگ جان پورے شام کوڑ ساڈے ورگا مولوی اندر جا کے دم کردا ہے حافظ صاحب فلاں دم کردا ہے خیر نہیں منٹوں پہلے گل اٹھ گئی حافظ صاحب فلانا مولوی بڑیاں نوں دم بڑا کردا ہے کوئی زبان نوں کسے بن لینا پھر وارث شاہ نے آکھیا نہیں ملک دی بند زبان ہوندی نہیں پیندے دریاواں نوں بن ہی رے ایک مینوں دسو بندہ ایسا اللہ دی زمین تے ایک کہ جن دے بارے کسے گل نہ کیتی ہو کو ثابت دساں گا میں گل ہوئی ایک بندہ ایک نبی آکھو بھی فلاں نبی بارے کسے گل نہیں کی کہن لگی میں تے مسیں بجیاں عزیز مصر ویکھ کے حیرانے میں تے سانبیا پوسیا پالے ہیں ایک ہی بنیا میری عزت حرف آ رہے ہیں میں وزیر خزانہ میرا بڑا وڈا عہدہ ہے قرآن آندا ہے قرآن واللہ تیری شان تو صدقے جاواں جس ٹائم تیرے یاراں تے گل آوے ادوں مخالفی گواہیاں دے دیندے نے جس ٹائم اللہ دے بیلی دی عزت حرف آئے نا اللہ بڑے بڑے اللہ پیدا فرما دیندے نے جس ٹائم اللہ دے کسے بیلی دی گل ہووے نا اللہ بڑے بڑے گواہ پیدا کر دیندے نے قرآن آندا ہے اسے ویلے عزیز مصر دے خاندان وچوں اج میں تفسیر چ پڑھیا یاد ایندے چاچے دا پتر بولے یا ایندی خالاں دا بیٹا بعد لکھے کون بعد لکھے کہ بابا جڑا بیمار سی بول نہیں سکدا سی او بولیا لیکن میں ساری گلاں ایک پاسے ہٹا دینا میں سویرے تفسیر چ پڑھ رہا سن میرے پاک محمد نے آکھی جو ساڈے نبی آکھی اساں تے او منن سونے نبی آکھی میرے بھرا یوسف دی عزت حرف آ گیا عزت حرفاں لگنا سونے نبی آکھی 4 دناں دا بیٹا 4 دناں دا بچہ بولیا 4 دناں دا بچہ کدی نہیں بولیا ہاں جی اللہ دے یاراں دی عزت حرف آئے اللہ 4 دناں دے بچے بھی بلا دیندے نے اللہ دے یاراں دی عزت حرف آئے نا اللہ بچے بلا دیندے جی میں صوفی جریج حضرت صاحب میں میرا مضمون انشاءاللہ جے زندہ رہتے جے رب نو منظور ہویا تے انشاءاللہ پھر کدی دساں گا اللہ پاک دی زمین تے اللہ پاک دی زمین تے یاراں بچے ماں دی گوچ بولے آدم علیہ السلام تو لے کے ہو نبی پاک تک یاراں بچے اللہ پاک دی زمین تے ماں دی گودی چے بولے اینا بھی چم او بھی تے بچہ ہی بولے جنہیں کیا سی اینو لتر نہ مارو او صوفی جریج جنہیں تے الزام لگا سی اے بچہ بول پیا نبی اے صوفی جریج کہن لگا لتر منو کیوں پہ مار دیو ٹھوڑے کیوں پہ مار دیو حضرت جی تک کو میرے والے انکار کے کبھائیمان بڑا پکا بیلی تے پکا یار ایتھوں داڑی تو پھاڑ کے جھڑکا مار کے آندہ جریج ایمیں سن دھوکھے دیندارے اے تریاں داڑیاں کی پیان دیاں اللہ والا رو پیندہ آندہ ایمیں نہ کہوں لتر ہور مار لو ہو ٹھوڑے مار لو پارے میں نہ کہوں اکھے ہور تنوں مالے پھلاں دے ہار پا دیئے آندہ نانن پھلاں دے ہار بھی نہ پاؤں پاسے نہ کہوں جرا ماں دی گل نہ سنے اللہ میں سزا مان دینے چلو ایک وارم بچہ تے میرے کول لے کے آنم بچہ لے آندہ گیا اے صوفی جریج بچے دے سر تے ہاتھ رکھ کے فرمان لگ گیا اوے پتر کندہ بیٹا ہے اے بچہ ماں دی چھاتی وچ دودھ پیندہ بچہ بولیا ان کر کے پیشہ منہ ہٹا کے کہن لگا اوے نانا اینو تکے نہ مارو اینو بٹے نہ مارو این دی داڑی نہ پٹو این دا کوئی گناہ نہیں میں دا
دا پتر نہیں او فلانا بندہ جرا بکریاں چراندا میں ہوندا بیٹا حضرت جی سن لو ایویں 11 بچے ماں دی گودی چ بولے ساڈا سونا نبی پیارا بولیا ساڈے نبی کہن لگے ایندے خاندان وچوں ایک بچہ 14 دناں دا بچہ بولیا ہائے ہائے اللہ دی شان تو قربان جاواں حضرت جی سن لو اوے میرے سونیوں تکو میرے ولے دوبارہ پتہ نہیں ملاقات ہونی کہ نہیں ہونی حضرت صاحب میں مسافر آدمی ہوں حضرت جی کوئی پتہ نہیں کتھے جا کے زندگی دی شام ہو جانی اکھاں چوک میرے ولے اے بچہ بولیا ماں دی گودی وچ اے بچہ کہن لگا آندہ کالا ہی راودتنی عن نفسی و شہید شاہد من اہلہا اندے خاندان وچوں ایک بچہ بول کے آندہ ان کانا قمیصہم قد من قبل فصدقۃ وہو من الکاذبین کہن لگا او سارے پھڈے چھڈو ایویں کرو یوسف نبی دا کرتا ویکھو جے کرتا کو پھڈیا ہے یوسف نبی جھوٹ ہے اے زلیخا سچی جے کرتا پچھوں پھڈیا ہے یوسف نبی سچا ہے تے زلیخا جھوٹی ہے واہ نبی یوسف تیری عظمت دے کیا کہنے تیرا کرتا پھٹیا رب نے بھی قرآن بنا دیتے تیری قمیض پھٹیے ہون کرتا ویکھیا گیا یوسف علیہ السلام دا کرتا ویکھیا گیا تے کرتا چونکہ زلیخا نے ہاتھ پچھوں کرتے نو پایا سی کرتا پچھوں پھٹیا رب نے یوسف نبی دی عزت گل آن لگی اللہ نے جامدہ بچہ ہی بلا چھڑیا اللہ دی یاران دی عزت گل آئے اللہ فوری طور تے اللہ اسے ٹائم اللہ بچے بلا دین دے جی اللہ دے بندیاں اللہ دیاں بندیاں دی عزت گل آئے کتے میرے اللہ نے یہ مریم علیہ السلام دی عزت حرفان لگ گئے اوے نبی سان تیرا رب پیا بولنا یہ اللہ جی چھڑ ماں دا دودھ ادھر پیشان تک اللہ جی حکم فرماؤ آکھیان چھڑ ماں دا دودھ دے ماں دی گواہی کہ میری ماں پاک صاف ہے نبی عیسیٰ ماں دی گواہی اند کر کے ماں دی چھاتی کی دیتی یوسف نبی دی عزت لوگاں ہاتھ اٹھایا زلیخا نے آکھیا ہوئے بچے بچہ 4 دن دے اللہ جی حکم چھیتی بول میرے نبی یوسف دی عزت حرفان لگ گئی واللام صوفی جرائے دیواری آئیں بچہ بلا دیتا سبحان اللہ دی آواز آئیں جس ٹائم ساڑی ماں عائشہ صدیقہ دی واری آئی اللہ نے آسمان تم سورہ نور چے ساڑی ماں جی دی اللہ نے گواہی اندر 18 ایتاں آسمان تو نزل فرما چھڑیاں نے اللہ دے یاران دی عزت گل آئے اللہ بولو رہن نہیں دیندہ انشاءاللہ اس تو اگے اگلا خطبہ جمعہ اندر کیونکہ میں جمعہ 6 کہا سی سیرت یوسف علیہ السلام دے انشاءاللہ اگلے خطبہ جمعہ اندر اس تو اگے واقعہ چلاوان گے اللہ تعالیٰ جو میں بیان کیتا ہے اللہ سمو عمل دی توفیق عطا فرما دے وآخر دعوانا الحمدللہ